السلام علیکم ساریاں دوستاں بھراواں نوں۔ امید اے کہ سارے بھرا ٹھیک ہون گے۔ تے جناب، میں تہانوں اک گل سنا رہیا اپنے محلے دی۔ اسیں جناب رات نوں 9 وجے نا بیٹھے ساں دکان دے تھڑیاں دے اُتے۔ اک جیہڑا منڈا سی نا، اوہدے ذہن چ پتا نئیں کی خیال آیا۔ اوہدے کول سی نقلی 5000 دا نوٹ۔ اوہنے آکھیا، بابا، ایس طرح کریے، 5000 دا نوٹ دھریے چونک چ۔ تے میں کہیا، فیر کی ہووے گا؟ آہندا، بابا، جھٹ شغل لگے گا۔ ویہنے آں کہ کیہڑا چکدا اے۔ میں اوہنوں آکھیا، میں کہیا، انج دے کم نئیں کری دے ہوندے، سیانا بن۔ آہندا، نئیں یار، میں پرسوں دا سوچنا پیا۔ میں یعنی کہ ایہہ نا مذاق بنانا اے۔ میں کہیا، ٹھیک اے بھا، تیری موج نا فیر۔ اسیں تے فیر بیٹھے آں تیرے کول، کر لے فیر جیویں کرنا ای۔ اوہ جناب، اوہنے 5000 دا نوٹ جیہڑا نا، اوہنے دھر چھڈیا چونک دے وچ۔ اوہ جیہڑا آوے بھا جی کولوں لنگھ جے۔ جیہڑا آوے کولوں لنگھ جے۔ جیہڑا آوے بھا جی کولوں لنگھ جے۔ کسے دا دھیان نہ پوے۔ اچھا۔ میں اوہنوں آکھیا، میں کہیا، گل سن، اک تے کسے دا دھیان نئیں پیندا۔ جے کسے وچارے دا پے وی گیا، جے اوہنے اوہ پیسے پھڑ لئے، ٹھیک اے، اوہنے تے وچارے نالے ہونا نا ڈھیٹھ۔ تے تیرا کی جانا؟ کسے دا مذاق نئیں بنائی دا ہوندا۔ تے آہندا، نئیں یار، اج میں ویکھنا اے۔ میں کہیا، چل بھائی، موج اے تیری۔ اوہ جناب پورا ادھا گھنٹہ اوتھے فیر بیٹھے رہے۔ کوئی زنانی، کوئی بندہ نہ آیا۔ مینوں آہندا، ہن فیر بابا مینوں لگدا سارے جی جیہڑے نا کہ ٹر گئے نیں گھرو گھری، تے ہن کوئی نئیں کسے نے آؤنا۔ میں کہیا، نئیں، کوئی آ جائے دا، بہہ جا۔ تیرا میں ایجنٹ ویکھ کے جانا۔ اوہ انج ہویا جناب، جدوں اسیں اٹھن لگے نا، میں کہیا، اوہ کھلو جا، اک بی بی پئی آؤندی آ۔ اوہ سی اوہدی اماں۔ اچھا۔ جیہنے نوٹ دھرے آ۔ ہاں، جیہنے نوٹ دھرے آ۔ اوہ جناب اوہدی اماں۔ اوہ نا سر سٹ کے نا ٹری جاوے تے قدرتی گل۔ کسے دا مذاق وڈائیے نا تے اپنا وڈایا جاندا اے۔ کسے دا مذاق نہ وڈایا جے، کیوں؟ اوہنوں نصیحت ہو گئی اے۔ اوہ جناب آیا، میں کہیا، توں نئیں بولنا ہن، توں چپ کر کے تے بہنا اے۔ ٹھیک اے، نہ توں اماں نوں کہوانا اے تے نہ توں گھر گھلانا اے۔ ایہہ جدھر جاندے نیں پئے، تینوں جان دے۔ اوہ جناب، قدرتی گل، ٹھیک اے، جیویں فیر اوہ رب کسے نوں جیویں کوئی سزا دوے، اوہ انج ای دیندا اے، نصیحت دوان واسطے۔ اوہ جناب، اوہدی اماں ہوری آئے نیں، نوٹ دے اُتے دھر کے نا پیر، تے اوہ جناب جی اوتھے ای کھلو رہے نیں۔ اچھا۔ تسیں ویکھ رہے۔ اسیں ویکھ رہے آں۔ اوہ جناب کدی منہ انج کرے، کدی انج کرے تے کدی تھلے کرے۔ میں کہیا، ہن ویکھ، مذاق ویکھ، شغل ویکھ، ہیں؟ میں کہیا، توں لوکاں نوں ویہندا ایں تے ویکھ توں اپنا وہا لویں ہن۔ ہیں؟ میں کہیا، کوئی بندہ نئیں آیا، کولوں جی جے لنگھے وی نیں تے اوہناں دا دھیان نئیں پیا۔ تے تیری گھروں تیری اماں آئی اے تے نوٹ دے سیجھ تے گئی اے تے اُتے پیر دھر کے کھلو رہی آ۔ اچھا۔ مینوں آہندا، جگنی یار، گل ایہہ وے، توں مینوں صحیح پیا آہندا یار، ایہہ کم نہ کر، کسے دا مذاق کریے نا تے اپنا بن جاندا اے۔ تے میں تینوں اودوں آہندا سی، مذاق نئیں کسے دا وڈائی دا ہوندا، سنا بن گئی نا مذاق۔ توں کسے نوں بے عزت لگا ایں کرن، توں اپنا آپ ای توں کر لیا۔ اچھا، میں کہیا، ہن دس، اوہ کھلو رہے نیں، ہلدے نئیں، اوہ پئے کی کرنا ای؟ میں جاواں یا توں جانا؟ آہندا، میرے کول یار ایس گل دا جواب کوئی نئیں۔ اچھا۔ آہندا، میرے کول ایس گل دا جواب کوئی نئیں۔ میں کہیا، گل ایہہ وے، ہن جے میں گیا تے میں جے آکھیا، چاچی جی، گھر ٹر جاؤ، ایتھے کیوں کھلو رہے او؟ تاں وی اوہناں بے عزت ہونا اے۔ کیونکہ تھلے 5000 دا نقلی نوٹ سی۔ اچھا۔ اوہناں نوں تے ایہہ سی کہ اصلی اے، تھلے نقلی سی۔ اچھا، لو جناب، میں آکھیا، چلو، میں اوہنوں آکھیا، میں کہیا، اسیں اٹھ کے سائیڈ تے ہو جانے آں تے فیر ویہنے آں کی ہوندا اے۔ اوہ جناب، اوہ منڈا اٹھے کوئی نہ۔ اوہ آکھے، میں ایتھے ای بہنا۔ میں کہیا، میں شغل ویکھنا۔ میں کہیا، اماں دا مذاق وڈانا ای۔ میں کہیا، جدوں کھلو جو رہے نیں، تیری اماں نوں ایہہ وے کہ ہور کسے نوں نئیں پتا۔ دھریا تے توں آپ اے، تینوں وی پتا اماں اُتے پیر دھرے۔ اچھا۔ اوہ میں کہیا، اٹھ دفع ہو۔ اوہ پراں گلی دے اندر ہونے آں۔ آہندا، چل ٹھیک اے۔ اوہ جناب، اوہنوں نا میں کھچ دھرو کے گلی دی نکر ول لے گیا۔ تے سکنٹ کول لنگھے تاں انج دھون کڈھ کے تے ویکھے۔ سکنٹ کول لنگھے تے دھون کڈھ کے تے ویکھے۔ میں آکھیا، یار گل ایہہ وی توں ہو جا ہاں پچھانہہ، کاہدی تینوں الو پین ڈئی اے؟ دھرے آ وی توں ای کیہڑا اصلی آ؟ نقلی ہوئی آ نا، جے میں پھڑ لئے تے کیہڑا کوئی ویہندا ای پیا، چل بے عزت توں بچ جاؤ گے۔ گل تے تیری میری اے نا۔ اوہ جناب کوئی نہ بندہ فیر مڑیا۔ جناب میں فیر ویکھیا نا جدوں، فٹو فٹ بھا جی اوہدی اماں نے انج 5000 دا نوٹ تھلوں پیر پرھاں پھڑیا تے انج اتے چک لئے۔ اچھا۔ میں کہیا، جا میرا پتر گھر تے اماں نوں آکھ 5000 دے، سویرے شاپنگ کر کے آئیے۔ اوہ جناب، اوہ دن تے آہ دن آ گیا جے۔ میں اوہنوں بندے نوں بڑا آہنا واں، یار، اک نوٹ فیر دھریے۔ میں آکھیا، میں اک نوٹ فیر دھریے۔ اوہ جناب بھاویں بے عزت اگوں آہندا، او یار فیر اونج ای نہ ہو جے، کوئی نہ چکے تے دل چ، اگے اماں ہے تے ہن ابا آ جے۔ میں کہیا، گل ایہہ وے، کسے دا مذاق نہیں وڈانا، اپنا مذاق بن جاندا اے۔ تے اس واسطے جے تہانوں ایہہ ویڈیو تے جے مزہ آیا ہووے تے ایہنوں لائک اور جتھے اوہ گھنٹی دا نشان اے اوہنوں کریا جے، مہربانی، شکریہ۔ انشاءاللہ تہانوں فیر ملاں گے۔ السلام علیکم۔ جیوندے رہو، وسدے رہو۔